بسم الله الرحمن الرحيم۔ اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ إذا الشمس كورت۔ جدوں سورج ولھیٹ دتا جائے گا۔ وإذا النجوم انكدرت۔ تے جدوں تارے پھکے پے جان گے۔ وإذا الجبال سيرت۔ تے جدوں پہاڑ ٹورے جان گے۔ وإذا العشار عطلت۔ تے جدوں 10 ماہی گبھن ٹکیاں اونٹھنیاں آوارہ پھرن گیاں۔ وإذا الوحوش حشرت۔ تے جدوں وحشی جانور کٹھے کیتے جان گے۔ وإذا البحار سجرت۔ تے جدوں سمندر اچھلن گے۔ وإذا النفوس زوجت۔ تے جدوں جاناں جرٹ ہون گیاں۔ وإذا الموءودة سئلت۔ تے جدوں جیوندی دبی نوں پچھیا جاوے گا۔ بأي ذنب قتلت۔ بھئی اوہ کس گناہ توں ماری گئی سی؟ وإذا الصحف نشرت۔ تے جدوں عملاں دے کھاتے کھلارے جان گے۔ وإذا السماء كشطت۔ تے جدوں آسمان دی کھل لاہ دتی جاوے گی۔ وإذا الجحيم سعرت۔ تے جدوں دوزخ بھکھائی جاوے گی۔ وإذا الجنة أزلفت۔ تے جدوں جنت نیڑے لیاندی جاوے گی۔ علمت نفس ما أحضرت۔ تد ہر جی جان لوے گا جو اوہ پلے لیایا اے۔ فلا أقسم بالخنس۔ سو نہیں، مینوں قسم اے پچھاں ہٹن والیاں تاریاں دی۔ الجوار الكنس۔ ٹرن والے، ڈب جان والے دی۔ والليل إذا عسعس۔ تے رات دی جدوں پرتن لگے۔ والصبح إذا تنفس۔ تے صبح دی جدوں ساہ لوے۔ إنه لقول رسول كريم۔ بے شک ایہہ قرآن لازمی اک عزت والے قاصد یعنی جبرائیل دا سخن اے۔ ذي قوة عند ذي العرش مكين۔ جیہڑا زوراں والا، عرش والے دے لاگے اچے مرتبے والا اے۔ مطاع ثم أمين۔ فرشتیاں چ منیا جاندا، اوتھے امانتدار اے۔ وما صاحبكم بمجنون۔ تے مکے والیو، تہاڈا ساتھی قطعاً دیوانہ نہیں۔ ولقد رآه بالأفق المبين۔ تے بلا شبہ، یقیناً ایس اوہنوں یعنی جبرائیل نوں آسمان دے چانن کنڈے تے ویکھیا اے۔ وما هو على الغيب بضنين۔ تے اوہ غیب دیاں خبراں تے قطعاً بخیل نہیں۔ وما هو بقول شيطان رجيم۔ تے ایہہ قرآن قطعاً کسے مردود شیطان دا سخن نہیں۔ فأين تذهبون؟ فیر تسی کدھر ونجے پھردے او؟ إن هو إلا ذكر للعالمين۔ ایہہ تے جہاناں لئی نصیحت دے سوا کجھ نہیں۔ لمن شاء منكم أن يستقيم۔ اوہدے لئی جیہڑا تہاڈے وچوں سدھا رہنا چاہوے۔ وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ تے تسی کجھ وی نہیں چاہندے، پر ایہہ بھئی اللہ چاہوے، جیہڑا کل جہاناں دا مالک اے۔